اج گھر ہو گئی لڑائی، بڑی سخت لڑائی ہوئی اے۔ میں وی اج گھر نئیں جانا، میں وی ایتھے نہر تے ای سوواں گی۔ اپنے واسطے میں سموسے لے لئے نیں، سموسے نال ای گزارا کراں گی۔ اک تے میرے گھر دے جیہڑے نیں نا نحس پئے نیں، ہمیشہ میرے نال لڑائی کر لیندے نیں، ہمیشہ کوئی موقع نئیں چھڈدے میرے نال لڑائی کرن دا۔ ذہنی مریض کر دتا ایہناں نے مینوں۔ پتا نئیں میں کیہڑے پاسے جاواں، میرا تے دل کردا ایس نہر چ چھال مار کے نا مر جاں، پر نہر چھوٹی چھوٹی اے، میں صرف ڈب سکنی آں، مر نئیں سکدی۔ حد ہو گئی ویسے۔ اج ایتھے بیٹھنے آں، سموسے کھانے آں، ایتھے بیٹھنے آں، بیٹھ کے نا کجھ کھانے پینے آں۔ نال بوتل وی لئی اے، نال سموسے وی لئے نیں۔ کھولدے آں۔ ہاں ہائے، مایونیز اور کیچپ مکس کر دتی بھائی نے۔ ہاں جی، الحمدللہ۔ ہاں جی۔ اچھا، اچھا، تسی گونگے او۔ تہاڈے کول بولیا نئیں جاندا۔ فیر تے تہاڈی زندگی کوئی نئیں اے۔ بس تھلے چھال مار کے مر جاؤ۔ تے میں تے پہلے مری آں، زبان میری نئیں اے۔ اچھا، تے تسی ایتھے لین کی آئے او؟ اچھا، تہانوں بانسری چاہیدی اے۔ اچھا، اچھا، میک اپ اور دوپٹہ چاہیدا اے۔ اچھا، خسرا چاہیدا اے۔ تے فیر کی؟ گال نہ کڈھ دینا۔ دیکھو، میں تہانوں جاندی نئیں۔ انکل جی، تہاڈے ورگے بزرگ بندے گال وی کڈھ دیندے، میں تہاڈا کی برا مناں؟ ہاں، گال نئیں، ہاں۔ بابا۔ اک منٹ۔ اچھا، مچھاں والا ابا۔ ابا۔ ابا چاہیدا اے، مر گیا اے۔ نواں منگا دیاں ابا؟ امی زندہ اے؟ فیر تے کر ای سکدی۔ ابا، امی۔ اچھا، ابا، امی اللہ توں چلے گئے۔ اللہ۔ اچھا، باجے چاہیدے نیں تہانوں۔ اچھا، گرمی لگ رہی، گھنڈ کڈھنا اے۔ اچھا۔ اک منٹ، اک منٹ۔ ٹھنڈے ہووو، مینوں پتا اے گرمی بہت زیادہ اے۔ تے نا سٹنگ تسی نہ پیو، تہانوں لڑ جانی۔ اک منٹ، اک منٹ۔ سموسہ کھاؤ گے؟ اک منٹ، اک منٹ۔ اچھا۔ اچھا بنے اے۔ اچھا، دعا دے گا۔ توں نہ دیں۔ ایڈا روٹی نئیں کھادی۔ میں صدقے۔ انکل جی، رووو نہ۔ سارے تینوں دے دیاں؟ چل۔ میں اپنے واسطے لیاندے نیں سارے میرے۔ اگے میری گھر لڑائی پئی اے۔ آہو۔ میری گھر دے نال لڑائی ہوئی اے انکل جی۔ ایہہ سوادی اے نا؟ 40 روپے دے دے دیو۔ 40 روپے دے۔ اچھا، نئیں، نئیں، انکل جی، تسی کھواؤ۔ کھا لو، کھا لو۔ نائس اے نا؟ ہیلو۔ اک منٹ انکل جی، ایہہ کوئی طریقہ اے کہ میں اینوں اپنے ہتھیں چیز دے رہی آں؟ آلو دے مطابق خلاف اے۔ بےبے، بےبے۔ بےبے کیہڑی؟ کیہڑی بےبے؟ توں بےبے۔ ہاں، میں بےبے واں۔ بےبے۔ کیہڑی بےبے؟ بےبے، بےبے۔ اے، بے غیرتا۔ بےبے، بےبے۔ دعاواں دے۔ اچھا۔ چاہیدا کی اے؟ اوہ پوتے پوریا نا، پوریا۔ اچھا، الٹ بازیاں۔ گل نہ کرنا، تہاڈی مہربانی، نہر نال اے، میں تینوں گوتے دینے نیں، میں تینوں دس دینی۔ چاہیدا کی اے؟ اچھا، پیسے۔ انج کہہ کے منگن والا اے۔ منگن والا اے۔ اچھا، منگی دا نہیں۔ اچھا، توبہ۔ تے فیر ایہہ کی اے؟ بےبے، بےبے۔ تے کیہڑی بےبے؟ بےبے، بےبے، دعا۔ دعا توں کرے گا؟ ہاں۔ 10 روپے بڑے نیں۔ ہاں۔ چل، 20 روپے لے لے۔ چل، 50 لے لے۔ کی میں تیری پھپھی لگنی آں جنہوں کہن کہ زیادہ دے؟ بے، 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 کیہڑا بے؟ 10۔ 10؟ آئے، جو۔ 10 روپیے۔ نہیں۔ یہ بے، یہ بے، یہ بے، یہ بے۔ یہ بے، یہ بے، کیہڑے یہ بے، بے، بے؟ یہ بے، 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 بے۔ یہ؟ ہاں۔ یہ، ہاں۔ یہ، یہ، یہ۔ او تیرا خانہ خراب ہووے، 10,000 روپیہ۔ ہاں۔ او سارا مرو، منگن والا ہو کے تے ڈیمانڈ کرن ڈیا۔ او بھائی، توں میرے کول ادھار لینا اے کہ منگنا اے؟ توں مینوں دعا دے۔ اللہ دا ناں من۔ چل اک کم کرنے آں۔ میں تینوں 10,000 دے دیاں گی۔ لیکن اک گل سچی سچی دسیں گا۔ گونگا جان کے بنیا اے یا ایکٹنگ کر رہیا اے؟ زبان نہیں اے۔ 10,000 روپیہ دیاں گی پورا، لیکن دسنا سچ اے۔ توں گونگا نہیں اے نا؟ گونگا اے؟ کھا اپنی امی دی قسم۔ گونگا؟ نہیں۔ مینوں تاں پتا سی بے غیرتا، تیرا خانہ خراب ہووے۔ مینوں تہاڈے جیہے منگتیاں دا نا بالکل پتا اے۔ تسی لہدا لہدا بھیس بنا کے لوکاں نوں گمراہ کردے او۔ باجی، تسی ماں دی قسم پائی، فیر میں جھوٹ نہیں بولیا۔ ماں دی قسم تے جھوٹ نہ بولیا جے۔ اونج غریب عوام نوں لٹدے رہیو جے۔ منگن دا کوئی ڈھنگ اے؟ لتاں تیریاں سلامت نیں، پیر تیرے سلامت نیں، اکھاں تینوں اللہ نے دتیاں نیں، شرم کرو۔ باجی جی۔ منگن دا کوئی طریقہ اے؟ باجی جی۔ کی باجی جی؟ تسی میری اکھاں کھول دتیاں نیں۔ میں شکر کر تیرا کھونا نہیں کھولیا۔ اج 1 منٹ توں پہلے ایتھے چلا جا، نہیں تے 15 تے کال کراں گی۔ مریم نواز صاحبہ نے نا منگن والیاں تے اونج ای پابندی لائی۔ معاف کر دے، اج توں بعد میں منگاں گا نہیں، محنت مزدوری کر کے کھاواں گا۔ چل شکر اے جے عقل آ جائے تہاڈے جیہے بندیاں نوں۔ اک سموسہ تے دے دیو۔ لے پھڑ۔ پھڑ ہن۔ تے تسی بعد چوں کی کھاؤ گے؟ میرے کول دو سموسے ہے۔ تہاڈا آ گیا بی بی جی۔ اج توں بعد میں مزدوری کراں گا، کسے اگے انج نہیں کراں گا، اپنی محنت دی کھاواں گا۔ اپنی محنت دی کھائیں گا۔ تے 10,000۔ ایہہ وی تے محنت ای، اللہ دے ناں تے دے دے بابا۔ باجی جی۔ ہاں جی۔ آئندہ توں بعد میں سوچ لیا کہ میں محنت مشقت کراں گا، کسے اگے ہتھ نہیں کراں گا۔ ہتھ نہیں کرو گے؟ نہیں کراں گا۔ اللہ دا ناں ای، ہتھ کسے اگے کرنا وی نہیں چاہیدا۔ اپنی محنت مزدوری کر کے کھانی چاہیدی اے، سمجھ آئی اے نا؟ کسے دے اگے ہتھ کیوں پھیلاندے؟ ہتھ اللہ اگے پھیلاؤ جیہڑا تہانوں دیندا اے۔ ٹھیک اے، ہن عقل کرو تے جاؤ۔ ٹھیک اے باجی جی، بڑی مہربانی تہاڈی۔ تے ناظرین، تسی دیکھ رہے او کہ اج دی ویڈیو کس حساب تے بنی اے۔ دراصل اسی تہانوں دسنا ایہہ چاہ رہے ہاں کہ دنیا دے اتے جیہڑے حقدار نیں، اوہناں دا حق وی ایہناں لوکاں نے مار دتا ہویا اے۔ کوئی کس طریقے نال منگ رہیا، کوئی کس طریقے نال منگ رہیا اے، یعنی کہ ایہناں دے منگن دے طریقے علیحدہ علیحدہ نیں۔ اگر کوئی سدھر جاوے تے بہت اچھی گل اے، اور اگر کوئی اس طرح دے لوک نیں اور لوکاں نوں گمراہ کردے نیں تے بہت بری گل اے، کیونکہ اللہ نے فرمایا اے کہ اپنی محنت کر کے کھاؤ۔ تے تسی سانوں لائک اور کمنٹ کر کے ضرور دسنا اے کہ تہانوں ایہہ ویڈیو کیسی لگی۔ تے ملنے آں تہانوں اگلی نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔